سورہ الزمر 30واں پارہ، بولیے سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لیکن الذین اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبینہ۔ اللہ فرماندا ہے لیکن الذین اتقوا ربهم، فرمایا او لوگ جڑے اللہ دے کولوں ڈر جاندے نے، اللہ دے کولوں خوف کھاندے نے، ڈردے نے، ڈر کے کسے نال زیادتی نہیں کردے، کسے نو مندا نہیں بولدے، ماواں بہناں بیٹیاں دا حیا کردے نے، اپنے تو کمزوراں دی عزت کردے نے، بوڑھیاں دا حیا کردے نے، بچیاں تے شفقت کردے نے، اہل علم دی قدر کردے نے۔ اللہ فرماندے جڑے رب دے کولوں ڈر جاندے نے انہاں نو انعام کی دینا؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لہم غرف من فوقها غرف مبینہ۔ میرا رب فرماندا ہے جنت دے اندر بالا خانے انہاں نو دینا، بالا خانیاں دے اوپر بھی بالا خانے، کی مطلب ایک منزل بھی ہے پھر او دے اوپر بھی منزلاں نے۔ اللہ فرماندا ہے اے منزلاں والے محل کنا واسطے نے؟ فرمایا جڑے دنیا تے رب دے کولوں ڈر جاندے نے اللہ انہاں نو ایک منزل والا نہیں کئی منزلاں والا محل عطا فرماندا ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا جنت دے اندر مختلف مرتبے ہون گے اہل جنت دے، تے بعض جنتی نا اوپر ویکھن گے کہ انہاں نو جنہاں دے مرتبے اچے ہون گے، جنہاں نو اللہ منزلاں دے گا۔ بھئی کوئی کسے دا محل اچا ہوئے، پہلا فلور، پھر سیکنڈ فلور، پھر تھرڈ فلور، یعنی پہلی منزل، پھر دوسری منزل، پھر تیسری منزل، پھر چوتھی منزل، اور چوتھی منزل تے بیٹھا ہوئے تے اس طرح سے نہیں دیکھ سکتے، انہوں ویکھن واسطے سانو اپنا سر اٹھانا پئے گا، نظر اوپر کرنی پئے گی۔ ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ السلام نے فرمایا اے مرتبے ہون گے جنت والیاں دیاں، منزلاں ہون گیاں، تے جڑے تھلے ہون گے نا جنتی او اوپر والیاں نو ویکھن گے، انج ویکھن گے جی میں مشرق یا مغرب دے اندر کوئی ستارہ ویکھیا جاندا ہے۔ ستارہ ویکھن واسطے اے سر چکنا پیندا ہے نا، اکھاں اوپر کرنیاں پیندیاں نے۔ فرمایا انج ویکھن گے جی میں آسماناں تے مشرق یا مغرب دے اندر ستارہ دیکھیا جاندا ہے۔ حضور علیہ السلام دے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اے منزلاں تے اونچیاں نبیاں دیاں ہون گیاں نا، اعلیٰ منزلاں تے او منزلاں تو نبیاں دی ہون گے۔ فرمایا جڑے اللہ تے ایمان لے آئے تے اللہ دے کولوں ڈر گئے او بھی انہاں منزلاں تے پہنچ سکدے نے۔ اللہ دے اتے ایمان لے کے اور اللہ دے کولوں ڈر گئے او بھی انہاں منزلاں تے۔ اللہ کریم نے بھی ایسے گل دا ذکر فرمایا ہے، فرمایا لیکن الذین اتقوا ربهم، جڑے اپنے رب دے کولوں ڈرے، غرف من فوقها، انہاں واسطے بالا خانے نے، غرف مبینہ، تے بالا خانے دے اوپر بالا خانے، یعنی مکان دے اوپر، محل دے اوپر محل ہے۔ یا اللہ ہور کی ہے تیرے کولو ڈرن والیاں واسطے؟ میرا اللہ ارشاد فرمائندا ہے تجری من تحتها الانہار، اونا محلہ او محل بالکل سادہ نہیں بلکہ فرمایا محلہ دے تھلے نہراں بھی بہ رہیاں نے۔ نہراں یا اللہ کیڑیاں نے؟ جڑیاں ساڈے پاکستان دے اندر نے کچیاں تے پکیاں؟ فرمایا نہیں بلکہ نہراں نے دودھ دیاں بھی نہراں ہون گیاں تے شہد نالوں مٹھے پانی دیاں بھی نہراں ہون گیاں۔ کینا واسطے؟ جڑے اللہ دے کولوں اللہ دے خوف دے اندر زندگی گزاری۔